یا رسول اللہ ساڈے گھر جلوہ کر ہو انہاں لفظاں نال دہرا لو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یا تیرے لائقی تے نہیں کلی نمانے دیجے آ جاؤ تے میں خوشیاں مناواں یا رسول اللہ جے آ جا تے میں خوشیاں کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ چمک جائے میری قسمت دا تارا یا رسول اللہ آرزو تے کدیاں کدیاں غریباں دے حضور او پیر نہیں جنہاں دی گڈی صرف امیر مریداں دے بوئے تے رکدی ہوئے میرے حضور کلی والیاں ول بھی آندے آئے کوٹھی تے محل والیاں ول بھی آندے آئے نہ او مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھ دا دل ویکھ دے میرے حضور سید ناصر چشتی بڑا جملہ بول گئے فرماتے امیراں نال ہر کوئی ہے کرتا دوستی ناصر امیراں نال ہر کوئی ہے کرتا دوستی ناصر غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے کدیاں غریباں دے او غریبوں پریشان نہ ہویا کرو میں کسے وزیر تے امیر دی گل نہیں پیا کردا میں نبیاں دے پیر دی گل کر رہا ہاں جنہاں دا فرمان ہے جدوں میں جنت جاواں گا سب تو پہلے میں جاواں گا اللہ اکبر حضور فرمانے وَمَعِيَ فُقَرَاءُ الْمُؤْمِنِينَ میرے نال میری امت فقیر ہونگے گرامی قدر احباب کدیاں غریباں دے میرے حضور عثمان غنی پاک دے گھر بھی آوندے غازی لمدیل دی کوٹھڑی وچ بھی جلوہ گر ہوندے نے لہذا آپ ایک پریشانی نہ لے آدے باسی غریباں تے پتہ نہیں حضور سرکار میرے حضور دعا مانگدے سن اللہم آہینی مسکین یا اللہ میں مسکینہ وچ رہاں اور جدو اٹھا حشر دے دن وحشرنی فی دمرت المساکین قیامت والے دن بھی میرے نال مسکین ہوں غریب حضور غریباں نال پیار فرمانے سرکار فرمانے 500 سال غریباں جنت وچ پہنا جائے